نبی کریم صلی اللہ علیہ وسلم دی بارگاہ دے اندر نہ سیدہ عائشہ تشریف فرمان ہے، عرض کیتی یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم، کیونکہ غار دی گل سی تے میں غار دا خلاصہ سنا دیتا ہے۔ حضور دے کولو بیٹھیاں تے عرض کیتی یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم، کوئی ایویں دا بھی غلام جے جن آسمان دے ستارے جنیاں نیکیاں ہوئیں؟ میرے نبی نے فرمایا ہاں عائشہ ہے۔ سیدہ عائشہ دے دل وچ خیال پتہ کی ہے، حضور نے نام لینا تو میرے بابا ابو بکر صدیق دا لینا، لیکن واہ ماہیت تیری عظمت تو قربان جمع میرے نبی نے سیدہ عائشہ دا عقیدہ بے کے سارا معاملات ساری اہل سنت دا عقیدہ درست فرما دیتا، فرمایا او سنیو سچ یو او عقیدہ جیڑا عائشہ دا عقیدہ ہے اور جیڑا صحابہ دا عقیدہ ہے۔ بس سیدہ عائشہ صدیقہ عرض کر دیا یا رسول اللہ کوئی ایمیں دا غلام ہے جنہاں آسمان دے ستارے جنہاں نیکیاں ہون؟ میرے نبی نے فرمایا ہاں عائشہ ہے۔ کون ہے یا رسول اللہ؟ فرمایا میرا غلام عمر فاروق ہے، جندی آسمان دے ستارے جنہاں نیکیاں ہون۔ سیدہ عائشہ تڑپ گئی نہ میرے ابو بکر صدیق دا ہونا چاہیے تے نال ہی عرض کر دی یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم یہ آسمان دے ستارے جنہاں نیکیاں ابو بکر عمر فاروق دیاں نے، میرے بابا ابو بکر دیاں نیکیاں کدھر گئیاں؟ میرے بابا دیاں نیکیاں کدھر گئیاں؟ سن میرے نبی دا فرمان، نوجوانوں نبی کریم صلی اللہ علیہ وسلم نے فرمایا نہیں عائشہ میرے جس غلام دیاں نیکیاں آسمان دے ستارے جنیاں نے او دا نام عمر فاروق ہے۔ میرے نبی نے فرمایا جے گل تیرے بابے دی نیکیاں دی کریے تے عمر دیاں نیکیاں ساریاں ایک پاس ہے، تیرے بابے ابو بکر دی خار والی نیکی ایک پاس۔ فرمایا جے او دی گل کرے تے گل بڑی ہو جاوے گی۔ بس نوجوانوں ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ او شخصیت نے کہ میرے نبی دا سایہ تے نہیں پئی لیکن ساری زندگی جڑا سایہ بن کے میرے نبی دے نال رہیا نہ جاگو ادو صدیق اکبر کہندے۔ سرکار ابو بکر صدیق دا جدوں وصال ہویا آپ دا جنازہ سرکار دے بوئے تے رکھیا گیا، آواز دیتی کہ یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم بچپن دا یار آیا جائے، بولے ہی نہیں سبحان اللہ یار، کیا کہا جی بچپن دا یا رسول اللہ بڑھے پیدا یار آیا جے، جوانی دا یار آیا جے، دکھ سکھ دا یار آیا جے۔ تے سونے اجازت پہچانے اندر آمڑ حدیث پاک دے الفاظ نے دروازہ آپ ہی کھول گیا تے اندرو آواز آئی ادخل الحبیب الی الحبیب، پنجابی چ اکھاں تے اندرو آواز آئی ہن یار نو یار دے نال ملا دے، یار نو یار